ذوق دے نال پڑھیا کر ہودی وجہ کی کائنات دے امام نے آکھے آوے میرے آقا نے آکھے آوے او جڑا درود پڑھنا بھول جاوے گا جڑا بندہ میری ذات تے درود نہ پڑھے گا تے میرا سونا نام سن لوے گا فرمایا او بندہ لعنتی بھی ہے او بندہ بخیل بھی ہے او بندہ کنجوس بھی ہے حضرت شاعر اسلام مولانا محمد عمیر محمدی صاحب قاری اسامہ ربانی صاحب تو لے کے او آخر تے میرے بزرگ بیٹھے نے لار رومال بنیا ہویا اینا تک آواز ہونی چاہی دیئے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سینے تے قرآن آیا اور مالک کائنات دا قرآن اس باب دا ذکر کر رہا او جڑا بندہ درود پڑھ داوے نا او جو نام نبی دا سن کر او نئی درود پچام دے میری ابیرہ توجہ کرنا درہ آن فرشتے جڑے نے جڑا درود پڑھ دے او دے واسطے دعاواں کر دے نے جڑا نہیں پڑھ دا او نا واسطے بد دعا کر دے نے ذرا مل کے ایک دفعہ پھر پڑھ لو محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا میں تے ہر مجلس دے آغاز اندر جمعے دے آغاز اندر ہی تانوں دسنا اپنے زندگی دا حصہ سمجھنا وا جدے سینے تے قرآن آیا اور قرآن کتاب بھی آلہ ہے جدے سینے تے آئیے اور نبی سلطان بھی آلہ ہے میرے ابیرہ کون پیغمبر ہے والزہاد سہنے مکھرے والا واللیل اذا سجا دیا کالیاں ظلفاں والا علم نشرح لکا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والا وما رمیت از رمیت ولیکن اللہ رماد سونے ہتھا والا قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا یا شین دی سرداری والا اچھی آن والا اچھی شان والا برے باغ والا برے راج والا اور لڑ لگے آمدی اچھی لاج والا اور لوگوں ایک کون پیغمبر میرے نبی دی زبان میں آلہ میرے پیغمبر بھی آلہ اور جڑا قرآن آیا بنا او بھی آلہ دوسرا پارا سنیا جی فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ اللہ دی قسم اور جنہ قرآن مٹھائے اینا شہد دا ڈرام بھی مٹھا نہیں ہو سکتا بڑی محبت نال تصور اندر قرآن سنیا جی فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے ابیرہ کائنات دے بادشاہ نے آکھیا اور جدی بادشاہی پوری دنیا دے بادشاہ وے کائنات دے امام نے آکھیا وے فرمایا اللہ دا قرآن ترجمہ سنیا جے میرے آقا دے سینے تے قرآن آیا بزرگاں نے ایک حدادہ ادھروں میرے نبی دے سینے تے قرآن آیا تے بزرگاں والو ایک حدار آیا وے اللہ انہ دی زندگی دراز فرماوے میں تے سوچ رہا سا جنہیں تسی پیسے علماء دیتے تو آڑے کو لو مک گئے نے ان میں نو پتا چل گیا ہجے پیسے ہیں نے انج لگ دا اج میں بینک دے اندروں دادا کڑایا وے اللہ تو آڑی محبت قبول فرمائے اللہ دی
قسم بڑا بڑا جذبہ جی جڑا علماء نال محبت کردا وے میرے ابیرا پیسے رب نے بڑے دیتے نے لیکن اے محبت ہوندی اللہ قبول فرمائے میرے ابیرا توجہ کرنا درا فرمایا والا نبلونکم بشیء من الخوف ترجمہ سنیا جی کائنات دے بادشاہ کہندے نے فرمایا میں اللہ اپنے بندے نو کدی کھانا دے کے کدی بھوکیاں رکھ کے میں آزمانا وا اللہ پھر کیویں آزمان دے ہو فرمایا والجوع ونقص من الاموال فرمایا میں اپنے بندے نو اینا چھوٹے چھوٹیاں کلیاں بیٹے دے کے تے موت دے کے بھی آزمانا وا اے ماں ساری زندگی روندی ہے اللہ مینوں بیٹا دے دے اے میرے بادشاہ مینوں کسے بچے دی ماں بنا دے اللہ دی قسم اس پاکستان دے اندروں بلا ناغا مینوں عورتاں فون کر دیاں تے روندیاں نے حضرت جی تہاڈا بیان سنیا میں اے جمعے دے اندر ساڈے واسطے بھی دعا کریا جی اے ساڈے محلے والیاں نو اللہ نے 7 بیٹے دیتے نے اے ہمسایاں دی بھی اولاد حضرت جی میرا پتر کوئی نہیں میں ترس گئی ہوں اللہ مینوں کسے بچے دی ماں بنا دے وے میرے ابیرا اللہ فرما دے نے میں کدی اولاد دیندا ہی نہیں تے میں دے کے انہاں نو موت دے کے بھی آزمانا وا تساں ویکھیا نہیں بڑے بڑے نوجوان باپ نے تے بیٹا پیدا ہوندا تے فوت ہو جاندا وے میرے ابیرا خوشیاں نہیں ویکھنیاں نصیب نہیں جے ہوندیاں میرے ابیرا کائنات دے بادشاہ ترجمہ قرآن دا ترجمہ فرمایا کدی میں بچے دیندا کوئی نہیں کدی دے کے میں بچپن اندر ہی دنیا تو لے جانا وا اے مرضیاں دا مالک میں اللہ وا والانفسی والثمرات فرمایا کدی میں رزق دے کے پھلاں دا واپس لے جا کے بھی آزمایا کرنا وا اللہ اس مجلس دی برکت نال ایتھے جنے بے اولاد بیٹھے نے اللہ تینوں تیری رحیمی دا واسطہ اللہ تینوں تیری کریمی دا واسطہ اللہ تینوں تیرے جاہو جلال دا واسطہ اے بادشاہ ساڈا تیرے تو علاوہ کوئی نہیں اللہ تیرے تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں اللہ میں اس مجلس اندر فریاد کر رہا ہوں اللہ ایتھے جنے بے اولاد بیٹھے نے بادشاہ اولاد والی نعمت نال مالا مال کر دے اللہ کوئی بے اولاد آیا کسے دی قسمت اندر اولاد نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ ساڈا تے عقیدہ وے اولاد لاہوروں نہیں لبدی پشوروں نہیں لبدی اللہ ساڈا تے تیرے علاوہ ہور داری کوئی نہیں اللہ پاکستان دے اندر بلکہ پوری دنیا دے اندر جنہیں بے اولاد نے سب نو اولاد نرینہ عطا کر دے میرے ابیرا توجہ اللہ فرما دے نے میں ازمانا وا میری ازمائش اندر پورا آنا بندے نے خوشی آوے تے الحمدللہ غم آوے تے کہنا کیے رضیت باللہ اللہ میں تیرے تے راضی ہوں اے بادشاہ دا نظام ہے اے نوجوانوں ایک گل یاد رکھے آجے جڑی چیز نصیبہ اندر نہ ہوئے او چیز ملدی نہیں جے نصیبہ اندر ہونا بھی ضروری ہے میرے ابیرا اللہ عزت دین تے قادر اللہ مال دین تے قادر لوکاں دے اللہ نے چگی اندر رکھے آوے لوکاں دے چبارے ویکھ کے میرے ابیرا دل دے اندر حسد نہ لے آیا کر اللہ انہاں نو دے سکدا وے تینوں بھی دے سکدا وے او بادشاہ بڑا رحیم ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردہ اے بادشاہ مانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آج زامدے غریباں تائیں او دے دے وے تخت سہانا او میرا بادشاہ جدا چاہے وقت بدل دے وے اے بڑے بڑے ایم پی نو اپنے آپ تے مان ہوندا وے اے بڑے بڑے ایم این اے جڑے نے او دا مل جاوے تے غریباں نو حقیر سمجھ دے نے میرے ابیرا غریب اے بینکاں تے باہر لینا دے اندر کھڑے نے تے اے اندر اپنیاں موجہ مستیاں دے
اندر اوے بینک دا مالک کوئی آیا تے سنے ایک گل یاد رکھیا جے ایسا دا عروج نہیں جے رہندا ایسا دا جوانیاں نہیں جے رہندیاں اوے بڑے بڑے وزیر اعظم آئے نے رات دے وزیر اعظم اج جیل خانیاں دے اندر جیلاں پہ کٹ دینے کادا او دیاں تے مان کردا پھرنا میں میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے وال ویکھیا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انجی مجلس لگی ہوئی لوگو میں بڑی متسلسل دے نال بڑی محبت دے نال میرے وال ویکھیا جے اللہ میرے بھائی زہیر دی محبت قبول فرمائے میرا تے دل کردا ہن جویں مجمع ایک دم میرے ابیرا ہر پاسے اللہ دی قسم میں ویکھ رہا وا رونقاں چھا گئیاں انجی محبت نال بیٹھے آ جے انج میرے آقا بیٹھے ہوئے نے تے میرے نبی دے جان اشار انجی بیٹھے ہوئے نے میرے ابیرا تے میرے مرشد دیاں اکھیاں برس پئیاں نے جی میں تسی میرے نال محبت کر دے رے میرے ابیرا حضرات میں تے کہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے پیغمبر نال اپنی جان تو زیادہ محبت کر دینے اپنے مال تو زیادہ محبت کر دینے تے میرے مصطفیٰ میرے وال ویکھیا جی تصور اندر آ کے سنیا جی انج میرے آقا بیٹھے ہوئے نے تے صحابہ دیاں نظرہ میرے مصطفیٰ دے وضحا دے چہرے تے آقا بیٹھیاں میرے مصطفیٰ دیاں اکھیاں جو آنسو برس جام دینے میرے ابیرا تے صحابہ جلدی نال دوڑ کے میرے مصطفیٰ دے کول آئے نے ابو بکر آئے نے سونے فدا کا امی و ابی میری جوانی تواڈے تے قربان ہو جاوے میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون سونے تواڈیاں اکھاں دے اندروں آنسو ساڈے صحابہ دے کولوں برداشت نہیں جے ہوندے کوئی تکلیف تے سانو دسیا جاوے کوئی پریشانی سونے اے سانو دسو پریشان نہ ہویا کرو میرے پیغمبر دے کول سارے صحابہ آ جاندے نے او یار پریشان ہووے نا تے بیلی آندے نے یار دس کی گل تیرے یار اسی زندہ ماں اے پتر پریشان ہووے نا تے باپ دلا سے دیندہ پترا غم زدہ نہ ہووی جتھے پیر ہووی اوتھے خیر ہووی میرے ابیرا میرے پیغمبر دے وضو دے قطرے بھی صحابہ زمین تے نہیں گرن دیندے تے میرے مصطفیٰ دیاں انج اکھیاں چ آنسو ویکھے نے تے عمر سامنے آ جاندے نے سونے جنوں لڑ کعبے دا پھڑ کے منگیا جے اج عمر بہادر تواڈے سامنے بیٹھا وے اور جنوں شیطان ویکھ کے اپنا رستہ بدل لیندا وے سونے اگر تانوں کسے پریشان کیتا وے عمر نو دسو عمر او دی گردن تان تو جدا کر دے گا میرے سونے اللہ نے تانوں علم یجد کا یتیم الفاوا اللہ نے تانوں یتیم پیدا کیتا وے تواڈے سر تے باپ کوئی نہیں تواڈی سر تے اماں کوئی نہیں پریشان نہ ہویا جے سونے آسی تن من تواڈے تو قربان کر دے مانگے کیوں پہ روندے ہو آقا علیہ السلام بولے نے تے صحابہ میرے نبی وال پہ ویندے نے آقا فرما دے نے یار ابو بکر یار عمر آج مینوں اپنا گھر بیت اللہ والا اے بیت اللہ بڑا یاد آ رہا وے عمر میں بچپن اپنا اس بیت اللہ دے اندر گزاریا وے میں پیدا ہویا میں بیت اللہ دے اندر تے انہاں نے بیت اللہ جو میرا داخلہ ہی بند کر دیتا وے میری کوئی ذاتی لڑائی کوئی نہیں کوئی جائیداد دا مسئلہ کوئی نہیں اللہ دی توحید دی خاطر انہاں بیت اللہ دے اندر جانا ہی بند کر دیتا وے میرا جنہ بیت اللہ ویکھیا وے اللہ دی قسم جدوں 21 دن آوندا وے نا بیت اللہ دے اندروں اے واپسی نکلندا جدوں بندہ ارادہ کردا وے آخری طواف کردا تے چیخاں نکل جاندیاں نے اللہ نے بیت اللہ دے اندر بڑیاں
کششاں رکھیاں نے دل نہیں کردا رب دا گھر بیت اللہ چھڑ کے آئیے اللہ سونیا اس مجلس اندر کئی لوگ بیٹھے نے جنہ ٹی ویاں دے اندر موبائلاں دے اندر بیت اللہ ویکھیا تے مینوں آندے نے حضرت جی بڑا دل تڑپدا ساڈی زندگی دی آخری خواہش اللہ بیت اللہ دکھا دے میں دعا کرنا اللہ انہاں میرے ویرانوں اسے سال اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے رات نو اٹھیا کرنا نوجوانا تے وضو کر کے رب دے سامنے آیا کر آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لنگان نو جی کر دا اللہ تو انو اسے سال لے جاوے